امن بورڈ نے غزہ وچ حماس دے غیر مسلح ہون دا معاہدہ کر لتا۔ امریکی صدر ٹرمپ آکھدے نیں معاہدہ مرحلہ وار تے منظم طریقے نال نافذ کیتا جاوے۔ حماس دے غیر مسلح ہون دی اسرائیلی فوج غزہ توں نکل جاوے گی۔ غزہ دی ذمہ داری نوں وی فلسطینی فورس سنبھالے گی۔ بین الاقوامی استحکام فورس فلسطینی پولیس نال مل کے کم کرے گی۔ دوجے مرحلے اتے ثالث ملکاں دا اجلاس قاہرہ وچ ہووے گا۔ فلسطینی مزاحمتی تنظیم حماس نے آکھیا ہے ہتھیاراں تے اسرائیلی فوج دے غزہ توں مرحلہ وار انخلا اتے معاہدہ تے پا گیا۔ امید ہے ثالث تے بورڈ آف پیس اسرائیل نوں معاہدہ دا پابند بنان گے۔ ایران کویت وچ امریکی اڈے اتے ڈرون ہینگرز تے تیل ڈپو تباہ کرن دا دعویٰ۔ بحرین وچ وی امریکی فوجی اڈے نوں نشانہ بنایا گیا۔ پاسداران انقلاب نے اردن وچ امریکی طیارے نوں نشانہ بنان دی سیٹلائٹ تصویراں جاری کر دتیاں۔ موفق السلطی ایئربیس اتے ہینگرز وچ F-35 لڑاکے طیارے موجود سن۔ پاسداران انقلاب دا آکھنا ہے سینسرشپ ختم کرو، دنیا نوں درست معلومات دیو۔ ایران نے اردن وچ میزائل حملے وچ تن امریکی طیارے تباہ کرن دا دعویٰ کیتا سی۔ سعودی عرب دا کثیر القومی بحری دفاعی اتحاد دے قیام دا اعلان۔ سعودی وزارت دفاع دی میزبانی وچ برادر دوست ملکاں تے یورپی یونین دا اہم اجلاس جاری۔ اعلامیہ دے مطابق اجلاس وچ یورپی یونین دے نمائندہ وفد سمیت 43 ملکاں دے اعلیٰ حکام دی شرکت۔ شرکا دا بحری آمد و رفت دی حفاظت، عالمی سپلائی چین دے استحکام اتے زور۔ اجلاس وچ شریک پاکستان سمیت 14 ملکاں دا کثیر القومی بحری دفاعی اتحاد دی حمایت دا مشترکہ بیان وی جاری۔ نائب وزیر اعظم اسحاق ڈار تے سعودی وزیر خارجہ شہزادہ فیصل بن فرحان دی ٹیلی فونک گل بات۔ وزرائے خارجہ وچ علاقائی تے بین الاقوامی پیش رفت اتے تبادلہ خیال۔ ترجمان دفتر خارجہ دے مطابق بحیرہ احمر تے باب المندب دی حالیہ صورتحال اتے وی گل بات۔ دوواں رہنماواں دا فلسطین دی صورتحال اتے عرب تے اسلامی ملکاں دا اجلاس بلان دی تجویز دا خیر مقدم۔ کوئٹہ دے نواحی علاقے سپن کاریز وچ دھماکے دے بعد کان بیٹکوئی سانحہ وچ 34 کانکن جاں بحق۔ لاش کڈھ لتی گئیاں، تن کانکناں نوں باحفاظت کر لتا گیا۔ ہور دی تلاش لئی امدادی کاروائیاں جاری۔ حکومت دا جاں بحق کانکناں دی ورثا لئی 5-5 لکھ روپے دا اعلان، زخمیاں نوں 3-3 لکھ روپے دتے جان گے۔ کمانڈر نیشنل سٹریٹجک کمانڈ جنرل سید عامر رضا نوں نشان امتیاز ملٹری دین دی منظوری۔ صدر مملکت آصف علی زرداری نے نشان امتیاز ملٹری عطا کرن دی منظوری دتی۔ وزیر اعلیٰ پنجاب دی زیر صدارت پنجاب صاف پانی اتھارٹی دا اجلاس۔ مریم نواز نے صاف پانی دی فراہمی دا فول پروف پلان طلب کر لیا۔ پین دے صاف پانی دی فراہمی لئی اقدامات تیز کرن دا حکم۔ مریم نواز نے آکھیا، ستھرا پنجاب دی طرز اتے پنجاب صاف پانی اتھارٹی نوں فعال تے منظم بنایا جاوے گا۔ صاف پانی منصوبہ میرے دل دے بے حد نیڑے آ، سستی یا غفلت برداشت نہیں کیتی جاوے گی۔ پٹرولیم مصنوعات فیر مہنگی، پٹرول 1 روپے 9 پیسے، ڈیزل 2 روپے 42 پیسے فی لیٹر مہنگا۔ پٹرول دی نویں قیمت 336 روپے 15 پیسے فی لیٹر مقرر۔ فی لیٹر ڈیزل 393 روپے 4 پیسے دا ہو گیا۔ 23 افغان سرزمین توں پاکستان وچ بھارتی سپانسرڈ دہشت گردی دے شواہد اک وار فیر سامنے آ گئے۔ سابق افغان خفیہ ایجنسی دے سربراہ مسعود اندرابی نے بھارتی فتنہ الخوارج تے طالبان دا گٹھ جوڑ بے نقاب کر دتا۔ دی ڈپلومیٹ دے پروگرام وچ آکھیا، افغان طالبان رجیم بھارت توں مالی امداد حاصل کر کے پاکستان وچ دہشت گرد گروہاں دی پشت پناہی کر رہے ہن۔